صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے۔ میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے۔ میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول۔ میں اکبر دا بابا تے غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول۔ جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت بھی چھوڑو۔ جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو۔ کیوں؟ کیونکہ تسی جس قرآن دی عبادت ہو کر دے تسی جس قرآن دی تلاوت ہو کر دے ادا میرے نانے تے ہو یا نزول۔ کیونکہ تسی جس قرآن دی تلاوت ہو کر دے ادا میرے نانے تے ہو یا نزول۔ میں حیدر دا جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطول۔ اے باطل دا پلہ اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا لڑن میں نہیں آیا۔ اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا لڑن میں نہیں آیا۔ تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا دی جنگ دا بھلا کوئی اصول۔ تساں نال لشکر میرے نال اصغر
اے دنیا دی جنگ دا بھلا کوئی اصول ہے میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطول میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نام حسین تے نانا رسول السلام دوستو السلام علیکم دوستو سارے چینل کو سبسکرائب کرو سبسکرائب کرو اور گھنٹی دے بٹن کو بھی دباؤ گھنٹی دا بٹن دباؤ تاکہ ساری آون والی ہر نمی ویڈیو تواڈے تک آسانی نال پہنچ سکے ساری ویڈیو دے اپاں پہنچ سکے السلام علیکم اچھا دوستو سارے چینل کو سبسکرائب کرو اور گھنٹی دے بٹن کو بھی دباؤ تاکہ ساری آون والی ہر نئی ویڈیو تواڈے تک آسانی نال پہنچ ونجے ول انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو